صحابی کہن لگے میں دوڑ کے او دے کول گیا، او دی نظر اگے پہ گئی، اگے اس تو بھی زخمی ایک یار پہ آئے، کہن لگا یار میری خیر ہے تو میرے اس یار نو پانی پلا دے۔ یار مرن دے ویلے بھی صحابہ دے اندر احساس تے قربانی دا جذبہ ہے۔ صحابی رسول کہندے نے میں تیسرے دے کول پہنچیا، میرے جاندے نو او دی روح پرواز کر گئی، میں دوڑ کے دوسرے دے کول آیا تے او دی روح بھی پرواز کر گئی، میں دوڑ کے تیسرے پہلے کول پہنچیا تے وہ بھی اپنے رب نال ملاقات کر چکے ہیں۔ اے یار اے مرن لگیاں بھی دوسرے پراتے احساس تے قربانی کر گئے، اسی زندے رہ کے ساڈا پرا ساڈے سامنے تڑپ دا مر جاندہ ہے، ساڈے دل چو بغض ہی نہیں جاندہ، ساڈے دل چو کینہ ہی نہیں جاندہ۔ کتھے گئیاں ساڈیاں نمازاں، کتھے گئے ساڈے روزے، جے ساڈا پرائی سانا نراز ہے، جے ساڈی پہنی سانا نراز ہے، کادے روزے تے کادیاں عیداں، جے مسلمان ہو تے اثار پیدا کرو، قربانی دا جذبہ پیدا کر لے، عید دے آن تو پہلے پہلے پراوانو بھی راضی کر لے، پہنانو بھی راضی کر لے۔ کوئی بھی مسلمان پائی نراز ہے، دل وڈا کر کے او دے کول چلا جا، کہہ میں اللہ دی رضا واسطے تیرے بوئے تے چل کے آگیا، قصور پویں تیرا ہے، لڑائی پویں تو پائیے، پر اللہ واسطے منو معاف کر دے، میں تیرے واسطے احسار تے قربانی دا جذبہ لے کے آیا۔ اگر اے جذبہ ساڈے مسلمانہ اندر پیدا ہو جائے، اللہ دی قسمیں ساڈا معاشرہ ترقی کر جائے، مسلمان ترقی کر جان، جے اے جذبہ پیدا ہو جائے، اسی دین دیاں گلاں تے بڑیاں کر دیاں، لیکن اے احسار قربانی سکے پرا تے نہیں کر دے۔ اللہ کو دعا ہے اللہ ساڈے اندر احسار سے قربانی دا جذبہ پیدا فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم وَيُعْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ راتوں کو اٹھ کے رونا، اشکوں سے پاپ دھونا، راتوں کو اٹھ کے رونا، اشکوں سے باپ دھونا، توبہ کا دے کے تحفہ ذیشان جا رہا ہے۔ ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، انگن بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا، امام الحرمین سید الثقلین، شفیع المذنبین رحمت للعالمین، میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے عزیز بھائیوں، محسن بزرگوں اور دوستوں، قابل صد احترام معززات ماؤں اور بہنوں، رمضان المبارک دا بابرکت مہینہ
اور اج اس رمضان المبارک دا آخری خطبہ جمعۃ المبارک اللہ کو دعا ہے کہ اللہ تیرا رمضان مہمان مہینہ ساڈے کو لایا، اللہ اسی صحیح معنی نال ایدیاں میزبانیاں تو نہ کر سکے، اللہ جو ہمت دے مطابق توفیق دے مطابق عبادات کیتیاں نے اللہ اپنی رحمت نال قبول فرما کے جنت دا داخلہ نصیب فرما دے۔ حضرات دی وقار، زندگی پتہ نہیں کس موڑ تے ختم ہو جائے، اے آخری گھڑیاں رمضان المبارک دیاں آخری ایام، اللہ صحت تندرستی نال ایمان والی زندگی نال بار بار رمضان دا مہینہ نصیب فرمائے۔ رمضان المبارک سانو دو بہت اہم سبق دے کے جا رہے ہیں جنہ دی ضرورت سانو صرف رمضان دے مہینے دے اندر ہی نہیں بلکہ اے سبق سانو اپنی زندگی اندر پورے 12 مہینے شامل رکھنا چاہیے۔ رمضان المبارک نے جو سانو پہلا سبق دیتا ہے وہ ہے تقوی والا، اللہ دے ڈر والا۔ اللہ فرماندے نے یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے صبح سحری تو لے کے افطاری تک تانوں بھکھے تے پیاسے رکھن دا ایک ہی مقصد ہے کہ تسی اللہ کولو ڈرن والے بن جاؤ، اللہ دا ڈر، اللہ دا خوف اپنے دل اندر پیدا کر لو۔ اور دوسرا سبق رمضان نے سانو دیتا ہے وہ ہے احسار والا، قربانی والا، ایک دوسرے نال ہمدردی والا۔ احسار دا جذبہ، قربانی دا جذبہ رمضان المبارک دا بہت اہم سبق ہے، اور اے سبق سانو ساڑیاں زندگیاں اندر ہمیشہ شامل رکھنا چاہیے، کیونکہ جس قوم اندر، جس قبیلے اندر، جس خاندان اندر احسار اور قربانی دا جذبہ پیدا ہو جائے، اللہ اس خاندان نو، اس قبیلے نو، اس کنبے نو ترقیاں عطا کر دے، وہ معاشرہ ترقی پذیر ہو جاندہ ہے کہ جس معاشرے اندر احسار اور قربانی دا جذبہ پیدا ہو جائے۔ حضرات دی وقار، احسار، قربانی، ہمدردی، مثال دے طور تے عید دے دن آ رہے نے جتھے اسی اپنے بچیاں واسطے نئے کپڑیاں دا اہتمام انتظام کر رہے ہیں، نئے جوتیاں دا انتظام کر رہے ہیں، اتھے سانو اپنے اردا گرد نظر دوڑانی چاہیے کہ ساڈا کوئی ایسا بھائی مسلمان بلکہ خاندان اندر بہت سارے عزیز و اقارب جو کہ شاید اپنے بچیاں نو نئے جوتے، نئے کپڑے نہ لے کے دے سکن، تو رمضان نے جو سانو سبق دیتا ہے کہ جتھے اپنے بچیاں دا خیال کرنا ہے اتھے اپنے تو بڑھ کے اپنے مسلمان بھائی دا خیال کرنا ہے۔ انہوں احسار کیا جاندہ ہے، انہوں قربانی کیا جاندہ ہے، اور اے ہی سبق سانو رمضان المبارک دے مہینے نے دیتا ہے۔ حضرات دی وقار، اگر قرآن پاک دا مطالعہ کریے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی تے غور و فکر کریے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی سانو احسار دا جذبہ رکھن دا درس دیتا ہے، قربانی دا جذبہ رکھن دا درس دیتا ہے، اور صحابہ اکرام رضوان اللہ مجمعین جنہ ہمیشہ قرآن و سنت نو سامنے رکھ دے ہوئے
احسار اور قربانی صلہ رحمی دیاں ایسیاں مثالاں قائم کیتیاں نے کہ قیامت دیاں دیواراں تک لوگ انہاں نو یاد کردے نے۔ آئیے ذرا اللہ دا قرآن پاک سماعت فرمائیے۔ میری دعا ہے کہ اللہ اج خطبہ جمعۃ الوداع دے اندر میں جس موضوع نو لے کر کے تساں احباب دے سامنے آیا، اے دی ضرورت اللہ ساڑے معاشرے اندر بہت زیادہ ہے۔ اللہ پہلے تے اسی تیرے کو دعا کر دیاں کہ سانو کسے دا محتاج نہ بنانا۔ اللہ محتاج رہیے تے تیرے رہیے تے پھر مولا جے تو مال دیویں تے سانو احسار دا جذبہ بھی دے چھڑی، مولا قربانی دا جذبہ بھی دے چھڑی، تاکہ ساڑا کوئی مسلمان بہن بھائی کسے خوشی تو محروم نہ رہ سکے۔ آئیے اللہ دا قرآن سماعت فرمائیے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام دی ذات گرامی تے اللہ نے قرآن پاک نازل فرمایا وَيُعْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ فرمایا جس بندہ ہر بندہ، اے اللہ نے نا مومنہ دیاں صفتاں بیان فرمائیاں، فرمایا مومن بندے دی صفتے وَيُعْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ انہوں اپنی ضرورت بھی ہوندی ہے لیکن وہ اپنی ضروریات نوں پسے پشت ڈال کے اپنے مسلمان بھائی دیاں ضرورتاں دا خیال کردائے۔ اے مومنہ دیاں صفتاں نے، جس طرح اللہ نے قرآن پاک دے دوسرے مقام تے فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ فرمایا عباد الرحمن، اللہ دے بندے رحمان دے بندے انہاں دیاں صفتاں اے نے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا، اور جدوں زمین تے چل دے نے تے اکڑ کے نہیں چل دے، تکبر دی چال نہیں چل دے، بلکہ عاجزی تے انکساری نال زمین تے چل دے نے، اللہ دا ڈر دل رکھ دل دے اندر رکھ کے چل دے نے۔ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ تے جدوں کسے جاہل نہ واسطہ پہ جائے، اور نہ لڑائی نہیں کر دے، جھگڑا نہیں کر دے، بلکہ سلام کہہ کے تے گزر جاندے نے۔ اے ساریاں صفتاں اللہ نے اپنے بندیاں دیاں بیان فرمائیاں، تے ایتھے اللہ فرماتے نے وَيُعْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ لو کان بہم خصاصہ۔ اس آیا مبارکہ دا شان نزول کی ہے۔ ایک دن نہ میرے پیغمبر علیہ السلام تشریف فرمانے، ایک مسافر چلدا چلدا میرے پیغمبر دے کول پہنچیا، میرے آقا علیہ السلام دا مہمان آیا، میرے آقا علیہ السلام نے اپنے گھراں اندر پیغام بھیجیا، کچھ کھانو ہے تے لے کے آؤ نا۔ پہلے گھروں بھی جواب ملیا محبوب گھر کھان پینو شے کوئی نہیں، دوسرے گھروں بھی یہی جواب، تیسرے گھروں بھی یہی جواب، میرے پیغمبر دی ازواج مطہرات دے گھروں اے جواب آ رہا محبوب گھر اندر کھانو تے اپنے واسطے کچھ نہیں، مہمان واسطے بھی کچھ نہیں۔ یارو ویکھو نا
سونا گھر بھی کوئی عام گھر نہیں، میرے پیغمبر دا گھر ہے، اللہ دے نبی دا گھر ہے، او نبی جنوں اللہ نے ساری کائنات دا سردار بنایا ہے، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ختم نبوت دا تاج پا کے آن والے میرے پیغمبر، لیکن گھر دے اندر کھان نو شے کوئی نہیں، تے میرے آقا پھر بھی رب دیاں عبادتاں کرن والے، میرے آقا پھر بھی رب دے سامنے سربسجود ہون والے، تے اتنا سربسجود ہوندے کہ میرے آقا ساری رات مسلح تے کھلو کے تے رب دی عبادت کر دے رہندے۔ ایک دن ماں جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا نے، محبوب کیوں ساری رات کھلوتے رہندے ہو؟ سونیاں کھلو کے پیر مبارک سوج گئے، اللہ دے نبی جی پیران تے ورم آ گیا، تے میرے آقا فرماندے نے عائشہ افلا اکون عبدا شکورا، عائشہ میں اس رب دا شکر گزار بندہ کیوں نہ بن جاواں جس رب نے مینوں یتیم پیدا کر کے تے میرے سر تے ختم نبوت دا تاج رکھے ہے، گھر کھان نو شے کوئی نہیں، تے میرے رب میرے نبی پھر بھی رب دیاں عبادتاں تو غافل نہیں ہوئے۔ ساڈے کول سب کچھ ہون دے باوجود اسی اللہ تو بھی دور ہاں، اسی اللہ دی مساجد تو بھی دور ہاں، سانو نماز دی فکر کوئی نہیں، سانو روزے دی فکر کوئی نہیں۔ میرے آقا علیہ السلام نے صحابہ دے اندر اعلان فرمایا، صحابہ کوئی ہے بندہ جڑا میرے اس مہمان واسطے کھانے دا بندوبست کرے؟ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے، اللہ دے نبی جی مہمان تو اڈائے تے اے دی میزبانی میں ابو طلحہ کرانگا، لے کے تے گھر چلے گئے، کہنے لگے اللہ والیے اللہ تے اللہ دے نبی دا پرونا آئے، جو کچھ کھانو ہے وے تے لے کے آ، جے نبی دے گھر کھانو شے کوئی نہیں تے نبی دے یاران دے گھر بھی تے کوئی شے نہیں نا۔ بی بی کہن لگی اے میرے سر دے تاج، ساڑیاں قسمتاں ساڑے پاگ نے کہ اللہ دے نبی دا مہمان تے پرونا ساڑے کر آئے ہے، پر ابو طلحہ جی کار دے اندر صرف انہاں کھانا موجود ہے جڑا بچیاں واسطے رکھیا ہویا ہے، رات تے تسی بھی بھکھیاں گزارنی ہے، رات تے میں بھی بھکھیاں گزارنی ہے۔ حضرت ابو طلحہ انصاری فرمان لگے انج کرنا بچیاں نو بھکھیاں ہی سلا دے تے جڑا کھانا ہے او نبی پاک دے مہمان نو پیش کر دیندے آئے، تے عرب دا رواج میزبان مہمان دے نال بے کے کھانا کھایا کردا ہے، فرمان لگے میں مہمان دے نال بیٹھ جاواں گا، کھانا تھوڑا ہے مہمان جے میں بھی نال کھادا ہے مہمان بھکھا رہ جائے گا۔ انج کرینا جدوں اسی کھانا شروع کریے چراغ بجھا دیں اندھیرا کر دیں، میں نال ایویں منہ ہلاندا رہواں گا، مہمان سمجھے گا میں کھانا کھا رہا ہوں، لیکن اللہ دے نبی دا مہمان رج کے کھانا کھا لے گا، میں بھی بھکھیاں رہواں گا، میرے بچے بھی بھکھے رہیں گے تے تمہیں بھکھیاں گزارا کرنا ہے۔ انجی معاملہ کیتا نہ رات دا پیرے مہمان دی مہمان نوازی ہو رہی ہے، احسار تے قربانی دا جذبہ دیکھیے، مہمان نے رج کے کھانا کھادا، صبح فجر دی نماز دا ویلا ہویا ہے، حضرت ابو طلحہ انصاری مسجد وال جا رہے، انہاں دے مسجد پہنچن تو پہلا اللہ نے آسمان تو جبریل نو میرے پیغمبر تے پیچ چھڑے ہے، تے رات والا سارا ہی معاملہ دس چھڑے آئے، تے نال فرمایا وَيُعْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔
انہاں نو اپنیاں ضرورتاں بھی ہوندیاں نے لیکن اپنیاں ضرورتاں نو پسے پشت ڈال کے تے دوسریاں واسطے اثار کر دینے دوسریاں واسطے قربانیاں دندے نے میرے آقا نے ابو طلحہ نو آندیاں ویکھیا نہ تے میرے آقا مسکرا پے فرمایا ابو طلحہ کی کیتائی رات پرونے نال اللہ دے نبی جی مہمان دی مہمان نوازی کیتی ہے فرمایا ابو طلحہ جڑا معاملہ راتی تو تے تیری بیوی نے کیتائی اللہ آسمان تے ویکھ کے خوش ہو گیا تے اللہ نے قرآن نازل فرما چھڑے آئی وَيُعْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ تے میرے پیغمبر نے اظہار تے قربانی دیاں مثالاں اپنے گھروں ہی ابتدا کیتی ہے ایک دن نہ جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا حضرت جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نال لے آئے دونوں جی چل دے میرے پیغمبر علیہ السلام دے کول آئے تے پتہ جنہ گھرانہ کنی عظمت والا حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ او ساتھ نے جنہوں میرے پیغمبر نے اپنی زبان نبوت چو جنت دیاں گارنٹیاں دیتیاں جنت دے سرٹیفکیٹ دیتے تے سیدہ فاطمہ او نے جنہوں میرے آقا علیہ السلام فرمایا کر دے الفاطمہ تم مزات منی فاطمہ میرے جگر دا ٹکڑا فاطمہ میرے دل دا ٹکڑا میرے آقا بیٹی فاطمہ نال بڑی محبت کر دے بڑا پیار کر دے حضرت فاطمہ دیاں میرے آقا اٹھ کے کھڑے ہو کے تیدہ استقبال کر دے متھا چوم دے تے کول بٹھا لیندے اتنی محبت تے میرے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ جنت دیاں عورتاں دی سردار انہاں دے بیٹے لختے جگر حسن و حسین میرے آقا فرمایا کر دے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ اللہ نے حسن و حسین جنت دے نوجوانہ دا سردار بنا دیتا ہے سردار گرانہ جنتیاں دے سرداران دا کر رہے دونوں جی چل دے میرے پیغمبر دے کول آئے آکے عرضاں کر دینے ماں جی فاطمہ فرمان دیاں نے ابو جی ویکھو نا ساری دن چکی پی کے میرے ہتھاں تے نشان بن گئے ابو جی چکی پی کر کے میرے ہتھاں تے چنڈیاں بن گئیاں ابو جی مشکاں پانی دیاں چک کے نا ویکھو نا میری کانڈ تے نشان پہ گئے نے حالات بدل گئے نے ابو جی انج کرو نا کوئی لونڈی دے چھڑو کوئی غلامی دے چھڑو نا واہ گھرانہ میرے پیغمبر دائے تے ویکھو نا تی فاطمہ جڑی جنتیاں عورتاں دی سردار نہ شکوا کریا کر خامد دی غربت دا نہ مذاق اڑایا کر اپنے شریک قبیلے دے اندر بیٹھ کے جیسے بھی حالات ہونا اللہ دا شکریہ ادا کریا کر میری بہن ایک گھر وس دینے تے انجی وس دینے میرے پیغمبر نے بیٹی فاطمہ نو حوصلہ بھی دیتا تے تسلی بھی دیتی ہے ابو جی ویکھو نا ہاتھ چھلنی ہو گئے چکی پی کے ابو جی کانڈ تے زخم ہو گئے مشکاں پانی دیاں چک کے ابو جی کوئی لونڈی دے دیو کوئی غلام دے دیو یار دنیا دا کیڑا باپ ہے جے دے کول بیٹی چل کے آئے تے خالی ہاتھ موڑ دے وے ہر باپ دا دل کر دے میرے کو دنیا دیاں دولتاں ہونا میں سب کچھ اپنی تی دے قدمہ تے نچھاور کر دے وان میری بیٹی نو کسے شاید دی کمی نہ آئے میری بیٹی نو کسے شاید دی تکلیف نہ آئے میری بیٹی اپنے گھر سکھی رہنی چاہی دیئے اللہ سارے اندیاں بہنوں بیٹی
بیٹیاں دے نصیبے اچھے کر دے اللہ ساریاں دیاں بہناں بیٹیاں نو انہاں دے گھراں دے سکھ نصیب فرما دے ماپے بڑھڑے نہیں ہوندے اولاداں دے دکھ بڑھے کر دیندے نے انہاں ماپیاں نو میرے آقا علیہ السلام فرماندے نے بیٹا فاطمہ لونڈیاں بھی موجود نے خادم تے غلام بھی موجود نے لیکن فاطمہ تینوں لونڈیاں نہیں مل سکدیاں ہجے تے میرے صحابے صفہ موجود نے ہجے تے میرے یار کوئی حبشے تو چل کے بلال آیا ہے کوئی صہیب تو کوئی روم تو چل کے صہیب آیا ہے کوئی فارس تو چل کے سلیمان آیا ہے فاطمہ پتر ہجے تے انہاں دیاں ضرورتاں پوریاں نہیں ہوئیاں میں تینوں لونڈیاں کیویں دے چھڈا میں تینوں غلام کیویں دے چھڈا میرے آقا علیہ السلام فرماندے نے ہائے ہائے کیسا باپ عظیم باپ میرے پیغمبر تے فاطمہ جیسی عظیم بیٹی میرے پیغمبر دی میرے پیغمبر چاہنا اللہ کیا سونے جے چاہویں میں احد پہاڑ نو تیرے واسطے سونے دا بنا چھڈا میں وادی بطحاں نو تیرے واسطے سونے دا بنا چھڈا میرے آقا علیہ السلام چاندے تے رب انبار لا دندہ خزانیاں دے میرے آقا فرماندے نے فاطمہ بیٹی انج کرنا جدوں کم کردیاں تھک جاویں نا تے راست نو بستر تے لیٹے تے میں تینوں وظیفہ دس دیندا واں اے وظیفہ کر لیا کر لوکاں نو لونڈیاں دتیاں جا رہیاں نے لوکاں نو غلام ونڈے جا رہے نے تے گھر میرے پیغمبر دی بیٹی دا وظیفیاں تے چلدا پیا ہے فرمایا فاطمہ پتر جدوں سوویں تھک جاویں نا چکی پی پی کے جدوں تھک جاویں نا پانی دیاں مشکاں چک چک کے تے انج کریا کر سون لگیاں 33 واراں سبحان اللہ پڑھ لیا کر 33 واراں الحمدللہ پڑھ لیا کر اے لوکاں نو غلام دتے جا رہے نے لوکاں نو لونڈیاں دتیاں جا رہیاں تے تینوں وظیفے ہی دسے جا رہے نے اینو ہی تے قرآن آندا ہے وَيُعْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ تیے پترے تھک جائیں نا بستر تے لیٹن تو پہلا 33 واری سبحان اللہ 33 واراں الحمدللہ 33 واری اللہ اکبر تے 100 دی گنتی پوری کرنی ہے تے ایک واری پڑھ لیا کر لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر تیے اب وظیفہ کر لیا کر رب تھکاوٹاں اتار چھڑے گا وَيُعْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ رمضان دا تحفہ جے رمضان دا سبق جے پلے بن کے آج لے کے جانا ہے اے تے پھر بیٹی دا کارے کوئی کہہ سکتا ہے تی پرائی کار ہوندی ہے سسرال دی ذمہ داری ہے خامد دی ذمہ داری شادی تو بعد بن جاندی ہے اے اپنی ذات تو احسار کرے نہ بندہ پھر گل بن دیئے تے میرے پیغمبر علیہ السلام جیسا استاد کائنات اندر کوئی نہیں میرے پیغمبر نے احسار تے قربانی پھر اپنی ذات کو بھی کر کے دکھائیے تو اسی آنکھوں کے دلیل کیے آئیے ذرا حدیث پاک سننا میرے تے تو آڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام ایک دن تشریف فرمانے ایک بی بی چل دی میرے پیغمبر علیہ السلام دے کول آئی جا کر کے کہنے لگی محبوب سونیا چادر میں تواڈے واسطے تحفہ لے کے آئیاں اللہ دے نبی جی اپنے ہتھاں نال بنا کے لے آئیاں سونیا میرا تحفہ قبول کر لو تے میرے آقا علیہ السلام تحفہ قبول کر لیا بی
بی دا تے پتہ جنا صحابہ اکرام میرے پیغمبر نو تحفہ دیا کر دے تاکہ اللہ دے نبی سانو دعاواں دین تحفہ مل گیا تے میرے آقا علیہ السلام گھر چلے گئے میرے آقا نے پرانی چادر اتاری نویں چادر لے کے تے میرے آقا واپس آئے صحابہ آندے نے اللہ دے نبی نو چادر بڑی سونی لگی ہے اللہ دے نبی نو چادر بڑی سج رہی ہے میرے آقا تشریف لے آئے اے مجمع مندر نبی دے یاراں وچوں ایک یار بولے آئے کہن لگا اللہ دے نبی جی چادر بڑی سونی لگی ہے توانو کتے انجو ہے نا اے چادر مینو ہی دے چھڈو نا تے میرے آقا علیہ السلام نے غصہ نہیں کیتا یار دینا کچھ نہیں جے میں چادر نویں لے لئی تے تیرے کولوں برداشت نہ ہوئی میرے آقا علیہ السلام واپس کر چلے گئے پرانی چادر اتاریے نویں چادر نو تہلا کے میرے آقا واپس آئے انج لے آ کر کے چادر اپنے یار دی چولی اندر سٹیے لے او یار جے تینوں چادر پسند ہے تے تو لے لے وَيُعْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ سنو کان لا کے ہے عورت کائی بطور تحفہ ایک چادر لے آئی سنو کان لا کے ہے عورت کائی بطور تحفہ ایک چادر لے آئی نبی پاک نے ذیب تن فرمائی مرید ایک بیٹھا ہویا سیگا اگے کہن لگا چادر کنی سونی پھبے ذرا مسکرائے میرے پیغمبر ذرا مسکرائے تے باتیں سنائی تینوں چنگی لگ دی تے تو لے جا پائی اے جے احسار اے جے قربانی ایتھے اسی افطاری ویلے چولاں دے ڈبیاں تو لڑ پیندے ہاں اسی لین وچ آٹے دی لگے ہاں ساڈے کولوں دوجا بندہ ہی برداشت نہیں ہوندا سانو بھرا دے کر چولہا بلدا برداشت نہیں سانو بھین دے کر چنگی روٹی برداشت نہیں تے میرے آقا فرماندے نے ذرا مسکرائے تے باتیں سنائی تینوں چنگی لگ دی تے تو لے جا پائی تیرا دل چادر نو ترسے نہ یاراں اسی ایدائیں کر لمانگے گزارا وَيُحْسِنُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ صحابہ کہن لگے یار کی لوڑا مارے آئی اے نبی پاک صلی اللہ علیہ وسلم تینوں پتہ ہے اللہ دے نبی نو چادر دی ضرورت بھی ہے سی تینوں اے بھی پتہ ہے اللہ دے نبی نو چادر سونی بھی بڑی لگی ہے تینوں اے بھی پتہ ہے اللہ دے نبی تے چادر سجی بھی بڑی ہے تینوں اے بھی پتہ ہے اللہ دے نبی کولوں کوئی شے مانگ لو تے نبی پاک نے جواب بھی نہیں دینا کوئی میرے پیغمبر کولوں سوال کر لیندا میرے آقا قرضہ پھڑ کے بھی دے چھڑ دے تے سے ایک یارہ ایک ہی کی تائی کیوں نبی پاک کولوں چادر لے لئیے تے صحابہ اکرام نو جواب دین والے نے جواب بھی بڑا سونا دیتا ہے کہن لگا یارو مینوں پتہ سی نبی پاک نو چادر دی ضرورت بھی ہے وے مینوں اے بھی پتہ نبی پاک نو چادر سونی بھی بڑی لگی مینوں اے بھی پتہ سی نبی پاک نے مینوں جواب بھی نہیں دینا پل میرا کی ذہن سی میں کوئی چادر اوپر لین واسطے تے نہیں نہ منگی میں چادر ہنڈان واسطے تے نہیں نہ منگی میں نبی پاک دی زبانوں نبی پاک تے چادر ویکھیے میں چادر مانگ لئیے اے چادر میں گھر لے جاواں گا انہوں تے لاواں گا اپنے گھر والے آندے سپرد کر دیواں گا انہاں نو آکھاں گا جدوں میں فوت ہوواں نا اس چادر دا مینوں کفن دے چھڑے آجے نبی پاک دے جسم نال لگیے شاید اللہ اے دی برکت نال میرے گناہ ہی معاف کر چھڑے
وَيُعْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ احسار قربانی رمضان دا سبق اج آخری جمعے اندر نوٹ کر کے لے جا تے میرے پیغمبر علیہ السلام نے جتھے احسار دا جذبہ قربانی دا جذبہ رکھے ہے میرے پیغمبر دے صحابہ نے بھی ان جی جذبہ تے قربانی تے احسار دیاں مثالاں قائم فرمائیاں۔ ادھر نبی پاک تے نبی دے صحابہ ہجرت کر کے مدینہ طیبہ پہنچے نے، اے احسار تے انصار تے مہاجر میرے پیغمبر نے مواخات نو قائم فرمایا۔ ایک انصاری صحابی ایک جناب مہاجر صحابی اللہ نے دونوں نو پائی پائی بنا چھڑے آئے۔ اس موقع تے میں نو یاد آئے حضرت علی، اللہ دے نبی نے سارے نو پائی پائی بنا چھڑیا، حضرت علی کلے رہ گئے، اکھاں چوان سبحان لگ پے تے میرے آقا فرماندے نے علی تو کیوں رو رہے آئے؟ اللہ دے نبی جی سارے نو پائی پائی بنا آئے، علی نو کسے دا پائی کوئی نہیں بنایا تے میرے آقا فرماندے نے علی انت اخی فی الدنیا والآخرہ، علی تو دنیا تے بھی میرا پائی ہے آخرت دے اندر بھی میرا پائی ہوئے گا۔ مواخات نو قائم فرمایا، پائی پائی بنا چھڑیا، پھر چشم فلک نے نظارہ تک آئے انج دے پائی پائی بنے۔ حضرت عبد الرحمن بن عوف پہلے بڑے ہی غریب سن، مہاجر سن، ہجرت کر کے آئے نے، اللہ نے بعد دے اندر برائی مال دیتا ہے جس صحابی دے نال حضرت عبد الرحمن بن عوف نو اللہ دے نبی نے پائی پائی بنایا۔ ساتھی کہنے لگا عبد الرحمن میرے دو مکان نے ایک تو لے لے، میریاں دو دکاناں نے ایک تو لے لے، اے دادیوں بھی رشتہ کوئی نہیں، بابیوں بھی رشتہ کوئی نہیں، مامے دا پوت نہیں، چاچے دا پوت نہیں، اے مہاجرے چل کے مکیوں آیا ہے، پہلے اتھے تے سکا پرا سکے پرا دا دشمن بنیا ہویا، سکا پرا سکے پرا دے مکان تے قبضہ کرن تے تلیا ہویا، سکا پرا سکے پرا دی دکان تے مال مارن واسطے بیٹھا ہویا، اس سکے بھی کوئی نہیں تے احسار تے قربانی دا جذبہ ویکھیے نا۔ فرمان لگے عبد الرحمن میرے دو مکان نے ایک تو لے لے، میرے دو پلاٹ نے ایک تو لے لے، بلکہ اس تو بھی اگے آکھیا فرمایا عبد الرحمن میریاں دو بیویاں نے جنہوں آکھیں گا میں طلاق دے چھڑاں گا، عدت گزار کے تے نکاح کر لئی تے اگیوں بھی تے نبی دا پروانہ ہے نا۔ کہنے لگا یارا نہ منو تیرے مکانہ دی ضرورت نہ منو تیرے پلاٹاں دی ضرورت، تو انج کرنا عبد الرحمن منڈی دا راہ دس دے میں مزدوریاں کر کے تے روٹی کما لواں گا۔ انج دا احسار تے قربانی پیدا کیجیے اپنے اندر یار۔ رمضان المبارک دیاں ببرکت گڑیاں نے، اگر ویرا نال ناراض ہو تے جا کے صلح کر لو، احسار کرو، احسار قصور پویں دوسرے پرا دائیے، پل رمضان دے مہینے اندر سوچ کے چلا جا اللہ میں تینوں راضی کرن واسطے چلاواں، اللہ انہیں مینوں دکھ بڑے دیتے نے، اللہ انہیں مینوں تکلیفاں بڑیاں دیتیاں نے، جے بہن نال ناراض ہوتے تد بھی ٹر کے چلے جاؤ، اللہ سونیاں تیری رضا واسطے جا رہا ہاں، اللہ احسار تے قربانی دا جذبہ لے کے جا رہا ہاں، مننے نہ مننے وہ دیاں مرضیاں اللہ تیرے تے ضرور راضی ہو جائے گا۔ جایا کرنا نہ آپس دے اندر دشمنیاں پالیا کرو تے دشمنیاں بھی کیڑیاں گلاں دیاں پال دے او دے کول دکاناں زیادہ نے تے میرے کول کوئی نہیں، انہوں اللہ نے بوتا دیتا ہے تے میرے کول کوئی نہیں، میرے بھائی نو اللہ نے پتر دیتے نے تے میرے کول کچھ بھی نہیں، یار اے سب کچھ دین والا کون ہے؟
اے سب کچھ دین والا میرا اللہ ہے، اے تے میرے رب دیاں تقسیماں نے، رب جنوں چاہے جتنا مرضی دے چھڑے، دونوں سکے بھرا ہوندے نے، کسے نو رب اتنا دیندا ہے کہ گندیاں تھکدا نہیں، تے کسے نو رب کچھ بھی نہیں دیندا، اے میرے رب دیاں مرضیاں نے، اس واسطے تے میں کیا کردا نہ ساری دنیا سونی نہ ساری دنیا کو جیے، نہ ہر ایک چہرے ہس دینے، نہ ہر ایک صورت رونی ہے اکو ول انگوران دی، ہے اکو ول انگوران دی، کچھ میٹھے نے کچھ کھٹے نے، حضرات آئیے نا کتے غمان تو چھٹی مل دی نہیں، کئی وچ خوشیاں دے اٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتان دے کیا سونے نقشے کٹے نے، ہے اکو ول انگوران دی، کچھ کھٹے نے کچھ مٹھے نے، ہاتھ لایا میلے ہوون کئی ہندے توے تو کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بوتئی کرما والے نے، کتے سونا ہی سونا کتے کنا وچ نوالے نے، کئیاں باس دے وچ بینو کرایا نہیں، کئی اڈ جہادی بیٹھے نے، کتے لسی پیننو لب دی نہیں، کئیاں کتے دودی پالے نے، کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں، کئی دن دے پھر دے چھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتان دے کیا سونے نقشے کٹے نے، ہے اکو ول انگوران دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، دو پرانے ماں پیو جائے، ایک مشرک ایک مواحد ہے، ایک پوجدائیں کئی خداوانوں، ایک کہندہ اللہ واحد ہے، ایک مشرک ایک کٹے، ایک اونے جڑے بدداں دے اتے مر کٹے نے، ایک اونے جڑے رب دی توحید نو سینے نہ لائے، اے ساری دنیا کو جیسی نہیں ہو سکتی، میرے رب دی رضا تے راضی لیا کر، وَيُعْصِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، میرے پیغمبر دے یاراں نے اثار تے قربانی دیاں مثالاں قائم کر چھڑیاں نے، ادھر ویکھنا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، دور خلافت حضرت عمر دا رضی اللہ تعالیٰ عنہ، یار کیوں نہ اثار کر دے، کیوں نہ قربانی دا جذبہ رکھ دے، میرے پیغمبر دے یاراں نے تربیت لئی تے اللہ دے نبی دے کولو، ایک دن حضرت عمر رات دی تاریکی رات دا ویلا مدینے دیاں گلیاں اندر حضرت عمر گشت کرن واسطے نکلے نے، چل دیاں حضرت عمر مدینے دی ایک گلی اندر پہنچے نام، گھر دے وچوں بچیاں دے رون دی آواز آ رہی ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے، انج دروازے دی چیت بنے اندر ویکھیا نا، امیر المومنین نام ہر بندے دا غم لئی پھر دینے، ہر بندے دی فکر کری پھر دینے، فرمان دیکھیا حضرت عمر نے تے ایک بی بی ہے انہیں ہانڈی چلے تے تری ہوئی ہے تے قریب بچے بیٹھے نے، حضرت روئی جا رہے، حضرت عمر نے سمجھیا شاید بھوک دی وجہ نال رو رہے نے، ماں ہانڈی تیار کر رہی ہے، کھانا لیٹ ہو گیا اس واسطے رو رہے ہونگے، حضرت
حضرت عمر اگے چلے گئے چکر لگا کہ حضرت عمر واپس آئے نا پھر اس گھر دے اندر چاتی ماری تے کی ویکھیا میں ہانڈی چلے تو لا کے نیچے رکھ دیتی بی بی نے تے بچے سو گئے نے حضرت عمر نے دروازہ کھٹکھٹایا بی بی کی ماجرائے میں اگے گزریاں تے بچے رو رہے سن تو ہانڈی چلے تے رکھی ہوئی ہن ہانڈی لا کے تھلے رکھ دیتی ہے بچے سو گئے کھانا کیوں نہیں کھلایا تے بی بی دیاں اکھاں ڈل پیاں عمر میں بیوہ عورتاں کھانو شے کوئی نہیں میرے بچے بھکھے تے پیاسے ماما کولوں کتھے بچے روندے برداشت ہوندے نے تے ماما دا اللہ نے دل ایسا بنایا بھکھے بچیاں دی بھکھ ماں برداشت نہیں کر دی ہر حد تک گزر جاندی ہے تاکہ میرے بچے بھکھے نہ رہن عمر دا پتہ کوئی نہیں تے کہن لگی آن والے آم کار شیش کوئی نہیں کھانو میں تے بچیاں دی تسلی واسطے ہانڈی چلے تے رکھی ہوئی سی بچے سو گئے نے تے میں ہانڈی تھلے لا دیتی عمر اسے ٹائم واپس پلٹے بیت المال دے اندر پہنچے حضرت سیدنا عمر نے راشن کٹھا کیتا تے فرمان لگے اپنے غلام نو اسلم انج کرنا اے راشن میرے کندیاں تے رکھ دے کہن لگا حضرت خادم جو نہ لے نوکر جو نہ لے عمر جی میں چکن واسطے تیاراں تساں کیوں اٹھانا ہے فرمایا اسلم دنیا تے تو میرا پار چک لیں گا آخرت دی اندر عمر دا پار کون چکے گا ہر کدی احساس کر لویں کدی یہ سوچ لویں نا کہ اپنا اپنا حساب دینا ہے عمر نے اپنا دینا ہے اسی اپنا دینا ہے ابو بکر نے اپنا دینا ہے اسی اپنا دینا ہے اپنا اپنا محاسبہ کریا کر کہن لگے عمر کہن لگے میرے کندیاں تے رکھنا رب نے میرے کولوں ہی تے جواب لینا ہے پہنچے راشن لے کے بی بی دے گھر تے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خود بی بی دے نال سبزی بنائیے کھانا تیار ہو رہا ہے اسلم کہندے میں ویکھیا نام حضرت عمر دی داڑھی مبارک پاری پاری ہے حضرت عمر چلے چ پھوکا مار دے پہنے اگ جلان واسطے تے دھواں پہ کے اکھاں چو پانی وگ رہا ہے حضرت عمر دی داڑھی نو بگوئی جا رہا ہے کھانا تیار ہو گیا بچیاں نو جگایا گیا لے بی بی بچیاں نو کھانا کھلانا تے انج پراں ہو کے حضرت عمر بیٹھ گئے اسلم غلام کہن لگا عمر جی کھانا بچے کھا لین گے کھانا تیار ہو گیا ہے چلو نا آپاں واپس چلیے تے حضرت عمر فرما دینے اسلم میں انہاں بچیاں نو بھکھ دی وجہ نال روندیاں ویکھے آئے ہن بچے کھانا کھان گے تے میں انہاں دے چہرے تے مسکراہٹ ویکھ کے جاواں گا اینو اسحار کہندے نے اینو قربانی کہندے نے اینو بادشاہ کہندے نے اینو خلیفہ کہندے نے اللہ سانو بھی انج دے حکمران دے چھڑے نام اللہ سانو بھی انج دے لیڈر دے چھڑے نام اللہ سانو بھی انج دے امام دے چھڑے نام حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ بچیاں نے کھانا کھا لیا چہرے تے مسکراہٹ آ گئی ماں بھی خوش ہو گئی بچے خوش تے ماں خوش بچے خوش تے باپ خوش بچے بھکھے تے باپ بھی پریشان بچے بھکھے تے ماں بھی پریشان ماپیاں دے دلی اللہ نے ایسے بنائے نے نہ تنگ کریا کر ماپیاں نو انہاں دی قدر کریا کر بڑھے ماں باپ دی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بچیاں دے چہرے تے مسکراہٹ ویکھی تے عمر بھی خوش ہو گئے تے بی بی نے آسمان وال ہاتھ چک لے دعا کرن لگ پئی آندی اللہ میرے اس ویر نو عمر دی جگہ تے امیر المومنین بنا دے انہوں کی پتہ ہے اے آن والا کوئی عام بندہ تے نہیں نام اپنے موڈیاں تے راشن چک کے لے آن والا کوئی عام بندہ تے کوئی نام چلے دے وچ پھوکا مارن والا کوئی عام بندہ تے کوئی نہیں بی بی میں ہی عمران بی بی میں ہی عمران
इनू ही कुरान आंदा वयुसिरूना अला अनफुसिहिम वलौ कान बिहिम खसासा। ते सब नालों पहले एहसास करना है अपने गरीब भाई दा करना है, अपनी गरीब बहन दा करना है। इधर वेखना मेरे आका दे सहाबा एक जंग तो वापस आंदे पे ने, कुछ कैदी ले करके मेरे पैगंबर दे सहाबा है। इन्हां दे विच एक बीबी है जिहड़ी बार बार कहंदी पई है मैनू मुहम्मद पाक नाल मिला दिओ, मैनू अल्लाह दे नबी नाल मिला दिओ। सहाबा कहंदे ने अल्लाह दे नबी जी एक बीबी बार बार तुहाडे नाल मिलन दा तकादा करी जा रही है। मेरे आका फरमांदे ने सहाबा ले आओ ना उस बीबी नू। ए बीबी मेरे पैगंबर दे सामने आई है ते अखां चों आंसू जारी हो गए। मेरे आका फरमांदे ने बीबी क्यों रोंदी पई है, कोई तकलीफ आई है ते मैनू दसना, मैं तेरी तकलीफ दूर कर देवां, मैं तेरी परेशानी दूर कर देवां। बीबी कह लगी है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम किसे परेशानी दे आंसू नहीं ने, ए ते खुशी दे आंसू ने। की माना बीबी कह लगी सोने तू मैनू पहचानिया कोई नहीं, मैं तेरी भैन रजाई शीमा वां जेड़ी तेनू बचपन दे अंदर खिडांदी रही हां। ते आंदी है मैं शीमा मेरी मां हलीमा ते असी दोनों ही जे तेरियां दाइयां। मां मेरी सी तेनू दुध पिलांदी ते मैं सा तेनू खिडांदी। अज तू बन गया है पीर जगां दा ते मिलिया शान उचेरा। असहाब तेरियां पकड़ लियांदा अज कौम कबीला मेरा ते हुक्म दिता नबी असहाबा ताई ते छड़ दियो कैदी सारे। ए जे शीमा मेरी भैन रजाई ते रही जे मैनू खिडांदी। हाय हाय हजरत पाक पैगंबर अलैहिस्सलाम ने जदों भैन शीमा नू वेखिया ना अपनी मुजम्मल वाली कमली नू उतारिया है ते अल्लाह दे नबी ने भैन शीमा दे नीचे विछा छड़िए। सहाबा कहन लगे अल्लाह दे नबी जी तुहाडी मुजम्मल वाली नबूवत वाली कमली है, अल्लाह दे नबी जी एक गैर मजहब औरत दे नीचे विछा छड़िए। मेरे आका फरमांदे ने सहाबा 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 ए मेरी रजाई भैन शीमा है, गैर मजहब दी होए ते भां होए पल है ते मेरी भैन नाम मैनू बचपन दे अंदर खिडांदी रही है। नबी दी रजाई भैन आवे ते अल्लाह ते नबी इतनी इज्जत करन अपनी भैन दी। साडा इसार किथे चला गया, साडी जज्बा कुर्बानी दा किथे चला गया। हाय असी नाराजियां लैके बैठे हुए हां, भैन बूहे ते आ जाए साडे मत्थे ते वट पै जांदे ने। हाय इन्हां भैनां नूं मानियां नाल मुहब्बत करिया करो, इन्हां नूं बाप वाली मुहब्बत दिया करो, इन्हां नूं मां वाला प्यार दिया करो। ए छोटियां छोटियां जमीनां दे टुकड़े ए छोटियां छोटियां दुकानां तो भैनां नाल नाराज हो के बहन वाले आ तू मेरे लिए मर गई मैं तेरे लिए मर गया कहन वाले आ। ए नबी दा इसार वेखना, ए नबी दी कुर्बानी दा जज्बा वेखना। रमजान दा पैगाम है कि आपस दे अंदर इसार कुर्बानी दा जज्बा पैदा कीजिए। मेरे आका अलैहिस्सलाम ने रजाई पहन वास्ते कैसा जज्बा रखे है। दूसरा दिन होया मेरे आका ने कैदी भी छड़ दिते भैन दे, खिदमत भी कीती है भैन दी। ते मेरे आका फरमांदे ने, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने शीमा भैन इंज करना अब बकरियां भी ले जा, राशन भी ले जा, मैं तेरे तोहफा दिना। इखलाक मेरे पैगंबर दा वेखिया, इसार मेरे पैगंबर दा वेखिया, जज्बा मेरे पैगंबर दा कुर्बानी दा वेखिया। शीमा भी बोली ते कैदी भी बोल पे, कहन लगे सोने हुण असां किथे जाना
जाना है। इंज करो ना सानू कलमा पढ़ाओ ते अपना मुरीद बना लो। यार सारा कबीला ही कलमा पढ़ लेंदा है कि अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। ते कुरान दा फैसला भी यही है, रमजान दा पैगाम भी यही है। आखिरी जुमा है, इस पैगाम नू दिल दे तख्तियां ते लिख के ले जाओ। युसिरूना अला अनफुसिहिम वलौ काना बिहिम खसासा व मन युका नफ्सी फाउलाइका हुमुल मुफलिहून। एसार कुर्बानी का जज्बा नबी पाक दे सहाबी ने कहन लगे एक जंग ते मैं एक शहीद की तलाश वास्ते निकलिया। मेरे को कुछ पानी है ना, मैं शहीद नू तलाश करदियां एक जख्मी सहाबी दे कोल पहुंचिया। मौतो हयात की कशमकश अंदर मैं उन्होंने पानी पेश किया ते इंज ना दूरों एक होर साथी करा रहा है जख्मां दे अंदर, ते ओ जख्मां दे अंदर चूर मौत के करीब। ते मैनू कहन लगा इंज कर, मेरे नालों ज्यादा पानी की जरूरत मेरे उस भाई नू है, उन्होंने जाके पिला दे। सहाबी कहन लगे मैं दौड़ के ओदे कोल गया, ओदी नज़र अगे पै गई, अगे उस तो भी जख्मी एक यार पिया है। कहन लगा यार मेरी खैर है, तू मेरे उस यार नू पानी पिला दे। यार मरन दे वेले भी सहाबा दे अंदर एहसास ते कुर्बानी दा जज्बा है। सहाबी रसूल कहंदे ने मैं तीसरे दे कोल पहुंचिया, मेरे जांदे नू ओदी रूह परवाज कर गई। मैं दौड़ के दूसरे दे कोल आया ते ओदी रूह भी परवाज कर गई। मैं दौड़ के तीसरे पहले कोल पहुंचिया ते वो भी अपने रब नाल मुलाकात कर चुके हैं। यार ये मरन लग्या भी दूसरे भरा ते एहसास ते कुर्बानी कर गए। असी जिंदे रह के साडा प्या भरा साडे सामने तड़पदा मर जांदा है, साडे दिल चों बुगद ही नहीं जांदा, साडे दिल चों कीना ही नहीं जांदा। कित्थे गईयां साडियां नमाज़ां, कित्थे गए साडे रोजे? जे साडा भरा ही साना नाराज है, जे साडी भैन ही साना नाराज है, कादे रोजे ते कादियां ईदां? जे मुसलमान हो तो इसार पैदा करो, कुर्बानी का जज्बा पैदा कर ले। ईद के आम तो पहले पहले भरावां नूं भी राजी कर ले, भैणां नूं भी राजी कर ले। कोई भी मुसलमान भाई नाराज है, दिल वड्डा करके उहदे कोल चला जा, कह मैं अल्लाह की रजा वास्ते तेरे बूहे ते चल के आ गया। कसूर भवे तेरा है, लड़ाई भवे तू पाई है, पर अल्लाह वास्ते मैनू माफ़ कर दे। मैं तेरे वास्ते इसार ते कुर्बानी का जज्बा लैके आया। अगर ये जज्बा साडे मुसलमानां अंदर पैदा हो जाए, अल्लाह दी कसमें साडा मुआशरा तरक्की कर जाए, मुसलमान तरक्की कर जान। जे ये जज्बा पैदा हो जाए, असी दीन दीयां गल्लां ते बड़ियां करदे हां, लेकिन यह इसार कुर्बानी सके भरा भरा ते नहीं करदे। अल्लाह कोलों दुआ है अल्लाह साडे अंदर इसार ते कुर्बानी दा जज्बा पैदा फरमाए।